خدا دی قسم ہے جویں دی جیلاں وچوں لبیک والے ہو کے آئے نے نا، ایویں دیاں جیلاں دے وچ کوئی بندہ اگر ہو کے باہر آئے تے اوندا دماغ سلامت ہوئے سوائے رب دے کرم دے ہور کم ہو ہی نہیں سکتا۔ میں گارنٹی نال کہنا جویں دی قید تحریک دی ذمہ داراں نوں قید تنہائی دیتی گئی ہے، خان صاحب نوں میں دی قید 7 ہفتے بند کرو، ابل تے حضرت دی لاش ہی آنی ہے، تے جے زندہ بھی آنا نا تے انہیں جناب بندے نو بڈھی تے بڈھی نو بندہ کہنا، گل ہسن دی نہیں، حقیقت ہے۔ گل یہ ہے کہ ساڈے کول ایک نظریہ سی کہ اسی حضور دے دین نو تخت تے لے آنے، ساڈے کول مرن دی ایک وجہ سی کہ جنہاں واسطے اسی مر رہے ہیں وہ سانو ویکھ رہے ہیں۔ تے تسی دسو یار کہ اقتدار واسطے جیلاں سوکھیاں، جنہاں مقصد ہی اللہ رسول دی رضا نہ ہوئے اندے واسطے جیل کٹنی سوکھی ہے۔ اسی تے جدوں بھی اداس ہوئے تے جناب اداسی دا کوئی علاج ہے، لبیک لبیک یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 تاجدار ختم نبوت